مینوں خوشی ہے کہ ساڈے جناب محمد افسر جنجوہ رائیا صاحب ساڈے چونکہ محلے دار بھی سن اور انہاں دی زندگی بڑی حسین زندگی گزری، سادہ جہا بندہ تے سادیاں باتاں تے بعض گلاں بڑیاں سادیاں ہوندیاں نے مگر انہاں وچ بڑا پیغام ہوندا ہے۔ اج کل انہاں دے عظمت نو تو سلام بھی کیتا جا رہا ہے محبت دے رنگ وچ، تو میں دو تین شعر میرے سامنے ہیں تو میں تاکہ رائیا صاحب دی روح میرے تے بھی راضی ہوئے۔ یقیناً انہوں نے نبی پاک سرور عالم صلی اللہ علیہ وسلم نال بڑا پیار سی۔ جناب رائیا صاحب کہتے ہیں اسی پاک مدینے جاواں گے نالے لکھ لکھ شکر مناواں گے، بولو لکھ لکھ شکر جدوں پاک مدینے اساں لکھ لکھ شکر ساڈے پلے کچھ نہیں خالی ہاں اس سونے در دے سوالی ہاں، اساں ستے بھاگ جگاواں گے جدوں شہر مدینے جاواں گے، اساں ستے بھاگ عقیدت دین پہ آئے۔ رائیا صاحب کہتے ہیں کی کریں گے جب روزہ نظری آوے گا، دل لکھ لکھ شکر مناوے گا، اتھوں جھولیاں بھر کے آواں گے جدوں شہر اتھوں جھولیاں بھر کے آواں گے جدوں شہر مدینے جاواں گے۔ رائیا تیرا پیو ہی سہارا ہے جڑا رب دا بہت پیارا ہے، اساں خوشیاں خوب مناواں گے جداں شہر